کچھ ایسے بھی بدنصیب لوگ نے وہ جنت جانا تے دور دی گل ہے، سونے نبی نے فرمایا جنت کی خوشبو جڑی ہے 500 میل دور تک آئے گی۔ تے کچھ ایسے بد نصیب لوگ نے جنت جانا تے دور دی گل ہے، انہاں نوں جنت کی خوشبو بھی نہیں ملے گی۔ ذرا توجہ فرمانا، آمینہ بلال جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ نے اختیار دیتا ہے، عہدہ دیتا ہے، اپنے ماتحت لوگاں دے نال او انصاف نہیں کرتا، ظلم کرتا ہے، نا انصافی کرتا ہے، انہاں دا حق نہیں دیندا، انہاں دی حق تلفی کرتا ہے۔ اے سبق با اختیار لوگاں واسطے، اے سبق عہدے والیاں واسطے۔ سونے نبی نے فرمایا ایسے بد نصیب جنت دے اندر جانا تے دور دی گل ہے، ایسے ظالماں نوں اللہ جنت دی خوشبو بھی عطا نہیں کرے گا۔ ایسے بد نصیب لوگ نے آؤ نا سونے ویرو، اگر اللہ نے عہدہ دیتا ہے، طاقت دیتی ہے تے اوندا غلط استعمال نہیں کرنا۔ اگر کوئی ایس ایچ او، ایس پی، ڈی ایس پی، کوئی ایم پی اے، ایم این اے، کوئی وزیر ہے، طاقت کا غلط استعمال نہ کرے، اختیار کا غلط استعمال نہ کرے، حق تلفی نہ کرے، بڑا برا چھوٹے بھراواں دی حق تلفی نہ کرے، بھرا بہناں دی حق تلفی نہ کرے، نا انصافی نہ کرے، جن دے کول اختیار ہے انصاف کرے۔ جڑا انصاف کرے گا اللہ تعالی انہوں تاج والے منبر عطا کرے گا، تے جڑا انصاف نہیں کرے گا، ظلم کرے گا، سونے نبی فرماتے نے جنت جانا تے دور دی گل ہے، او ظالم نو جنت دی خوشبو بھی نہیں ملے گی۔ اور ذرا توجہ فرمانا، دوسرا بندہ آمینہ دلال جدہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تعلم علما، جنہوں اللہ نے علم دیتا ہے، علم دا غلط استعمال کرتا ہے، لوگاں نوں خرافات سناندا ہے، بدعات سناندا ہے، قرآن دی بجائے حدیث دی بجائے سجے کھبے دیاں گلاں کردا ہے، لوگاں نوں بدعات حلوے والیاں گلاں سناندا ہے، لوگاں نوں خرافات رسم و رواج سناندا ہے، باتیاں دیاں گلاں سناندا ہے، قرآن نہیں سناندا، حدیث نہیں سناندا ہے، یا جتھوں مال چوکھا لگدا ہے انج دیاں گلاں کردا ہے، یا اپنی شہرت واسطے لوکاں نوں پیچھے لایا۔ من تعلم علما، علم بڑا ہے چج دی گل نہیں کردا، علم بڑا ہے عمل نہیں کردا، علم بڑا ہے لوکاں نوں حق سچ دی گل نہیں کردا۔ سونے نبی نے فرمایا جنت جانا تے دور دی گل ہے، ایسے ظالم نوں جنت دی خوشبو بھی نہیں ملے گی، تے جنت دی خوشبو بھی ہوئے جڑی 500 میل دور تک آ رہی ہو۔ سونے نبی دا فرمان ایتھے ویلاں دی خاطر دین نوں بگاڑ دیتا ہے، ویلاں دی خاطر، جویں کنجراں تے ویلاں ہوندیاں نے نا، انج مولویاں تے ویلاں کرائیاں جاندیاں، اے دین پتہ نہیں کتھوں کڈ لیا، ویلاں دی خاطر دین نوں بگاڑ دیتا ہے۔ اور نبی معصوم دا نام معصوم نہ استعمال کر کے چندہ خوری حرام خوری مولوی ممبر تے کرتے ہیں، ممبر کا تقدس کمال کیتا ہے، اللہ رسول دی گل نہیں کرنی، کوئی واضح و نصیحت نہیں کرنی، لوکی جو سنن واسطے آئے نے قرآن و سنت اللہ رسول دا پیغام وہ نہیں سنانا، انہاں نوں الٹ مکے بابیاں دیاں گلاں ویلاں والیاں کوئی نعتاں انج دیاں پڑھتے نے، گانے نوں بھی پڑھا کردیاں نے، پتہ ہی نہیں چلتا کہ نعت نبی دی پڑھ رہا ہے یا یہ گانا پڑھ رہا ہے۔ ایسے ظالماں واسطے سونے نبی نے فرمایا من تعلم علما، کہ انہوں نے علم پہ حاصل کیتا ہے، انہوں نے آواز تے ملی ہے، خطابت تے ملی ہے، سارا کچھ ملے ہے، لیکن یہ بدعات خرافات رسم و رواج شیطانی معاملات بیلا دی خاطر انہوں نے دین نو بیچے ہے، دین کا بگاڑ کیتا ہے، لوگوں دے اندر نفرتاں پھیلائیاں نے، لوکاں نو دین تو دور کرن دی کوشش کیتی ہے۔ جنت جانا تے دور دی گل ہے، جنت دی خوشبو بھی ایسے ظالم نو نہیں ملے۔ ذرا توجہ فرمانا، آمینہ بلال جدہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیسرا او بد نصیب جڑا اپنی بلدیت چینج کردا ہے، اپنے باپ نو چینج کردا ہے، حقیقی باپ دے نام دے نال نہیں پکا۔ کئی ظالم ایسے نے ویزے دی خاطر اپنے باپ دا نام چینج کر لیندے نے، کئی نے پتر لے کے پالے نے تے انہاں دا نام اصل باپ دا ہٹا دیتا ہے تے اپنا نام لکھ لیا ہے۔ سونے نبی نے فرمایا جنت جانا تے دور دی گل ہے، جنت دی انہاں نوں ایسے ظالماں نوں خوشبو بھی نہیں ملے گی۔ زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ سونے نبی دا منہ بولیا بیٹا آمینہ دلال بڑا پیار کرتے زید بن حارثہ نال،
ہر ویلے سونے نبی دے ارد گرد خدمت دے اندر مصروف رہندے چھوٹا جا بچہ سی آیا سی خدمت کرتا کرتا سونے نبی نو بیٹا کہہ کے منہ بولیا بیٹا بڑا ہی پیار کرتے لوگاں نے جدوں پیار دی انتہا دیکھی تے لگاؤ ویکھیا صحابہ نے کہنا شروع کر دیتا زید بن محمد اللہ نے پابندی لگا دیتی فوراً قرآن نازل ولدیت چینج نہیں کرنی ایک کبیرہ گناہ ہے محترم بھائیو پہلی تے گل ہے پتر لے کے پالن کی ضرورت ہی نہیں جی اللہ نے تیرے مقدر پتر نہیں لکھیا تو تینوں کا دی ضرورت ہے اللہ تے مکمل بھروسہ رکھ صبر کر اللہ جنت اندر ساریاں نعمتاں تینوں عطا کرے گا جنت چ ساریاں بہاراں عطا کرے گا چند سالاں دی زندگی اللہ تے بھروسہ رکھ پتر لے کے پالن کی ضرورت ہی نہیں اگر پتر لیا تو انہا جڑا حقیقی باپ ہے نا انہا نام چلے گا وہ پورا حقدار ہے اپنے باپ کی وراثت کے اندر تیرا صرف منہ بولیا بیٹا حقیقی بیٹا نہیں ہو سکتا کاغذات کے اندر رکھانا یہ بالکل بڑا گناہ ہے کبیرہ گناہ ہے جنت جانا تے دور دی گل ہے ایسے بندے کو جنت کی خوشبو بھی نہیں ملے گی ذرا توجہ فرمانا آمینہ بلال جدہ دے پیر رب حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسب و نسب دے اندر خرابی نہیں کرنی نسل دے اندر خرابی نہیں کرنی ٹھیک ہے اتھوں تک تے لوگوں کو پتہ ہے کہ فلاں دا پتر ہے جدوں اگلیاں نسلاں آن گیاں اوتھے نسل اندر بگاڑ آ جائے گا حسب و نسب اندر بگاڑ آ جائے گا انج دی خرابی اسلام دے اندر نہیں میں قربان جاواں آؤ نظرہ توجہ فرمانا آمینہ دلال نے فرمایا ایسی ظالم عورت جڑی اپنے خامد تو نا حق خلا لیندی ہے خامد نے رہائش بھی بنا کے دیتی ہے خامد اونیاں جائز جڑیاں ضروریات نے وہ بھی پوریاں کرتا ہے ان دا خرچہ بھی پورا کرتا ہے ان دے بنیادی حقوق نے جڑے وہ بھی پورے کرتا ہے سارا کچھ کرتا ہے ان دے واسطے سارا دن کمائی کرتا ہے سارا کچھ کرتا ہے بی بی پھر بھی نہ حق خلا لیندی ہے طلاق لیندی ہے طلاق کا مطالبہ کرتی ہے سونے نبی نے فرمایا ایسی بد نصیب عورت جنت دے اندر جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو بھی نہیں ملے گی آؤ نا ذرا توجہ فرمانا چوتھی عورت آمینہ دلال جدہ دے پیر رب کے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی عورت بناؤ سنگار کر دی ہے بے پردہ رہندی ہے بے حیا بن کے رہندی ہے لوکاں نوں اپنی طرح مائل کر دی ہے بے پردگی پھیلا رہی ہے فحاشی پھیلا رہی ہے سونے نبی نے فرمایا لوکاں نوں اپنی طرح مائل کرن والی عورت جنت دے اندر جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو بھی نہیں ملے گی آؤ نہ سونے ویرو ذرا توجہ فرمانا سوشل میڈیا دا دور ہے اسی بڑے کلپ وینے ہاں بڑا کچھ وینے ہاں موبائل دے تے فیس بک دا استعمال کرتے ہو ٹک ٹاک دا کرتے ہو یوٹیوب دا کرتے ہو تسی جدوں بھی کسے فحشا عورت نوں ویندے ہو کوئی ڈرامے بازی ویندے ہو جگت بازی ویندے ہو دیکھیا کرو کہ اے تے او بیبیاں نے جنت جانا تے دور دی گل ہے انہاں ظالماں نوں اللہ جنت دی خوشبو بھی نہیں دے گا اسی انہاں نوں لائک کر رہے ہیں انہاں نوں پسند کر رہے ہیں سونے نبی نے فرمایا قیامت والے دن جڑا بندہ جن دے نال محبت کرتا ہوئے گا جنوں پسند کرتا ہوئے گا جنوں لائک کرتا ہوئے گا سونے نبی نے فرمایا ان دے نال ہی قیامت والے دن اٹھایا جائے گا ظالم بنن دی کوشش نہ کرو تھوڑا جا دھیان کرو اچھی گفتگو سنیا کرو علماء نوں سنیا کرو موبائل دا اچھا استعمال کرو موبائل دے اندر باز و نصیحت سنیا کرو قرآن کی تلاوت سنیا کرو مولوی سنیا کرو پر کم الٹ ہو گیا جدوں مولوی آندا ہے سکپ کر دینے آ جدوں شیطان آندا ہے اونوں دل نال سننے آ نانا سونے ویرو جے اونوں جنت جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو نہیں ملے گی جڑا ظالم اون دی سپورٹ کر رہا ہے او بھی جنت جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو بھی نہیں ملے گی دعا کرو اللہ سانو ایس فتنے تو محفوظ فرمائے ذرا توجہ فرمانا آمینہ بلال جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کسی ضمنی نو قتل کرتا ہے کوئی غیر مسلم ساڈے ملک دے اندر معاہدے دے مطابق ضمنی ہے رہ رہا ہے زندگی بسر کر رہا ہے سانو حق حاصل نہیں کہ اسی اپنے ہاتھ نال اونوں قتل کریے اونوں تکلیف دئیے اسلام نے منع کیتا ہے سونے نبی نے فرمایا جنت جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو بھی ایسے ظالم نوں نہیں ملے گی کسی غیر مسلم نوں اسی قتل نہیں کر سکتے جڑا ضمن اندر ہے جڑا ساری حفاظت اندر ہے جڑا ملک دے معاہدے دے مطابق ایتھے زندگی بسر کر رہا ہے ذرا توجہ فرمانا سونے نبی نے فرمایا آخری گل تے میں اپنی بات کو ختم کراں آمینہ دلال جدہ دے پیر رب دے حبیب جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तजूस बंदा, बेगैरत बंदा जरा अपने घर अंदर बेहयाई बर्दाश्त करता है, यह भी तो बेहयाई है ना। जो दूल्हा आंदा है तो असीं अपनियां नौजवान बच्चियां नूं अगे खड़ा कर देने गुलाब के फुल, उत्थे लुच्चे लफंगे पता नहीं किहड़े किहड़े बदमाश उस दूल्हे के नाल हुंदे ने। दूल्हे नाल ते तुहाडी रिश्तेदारी है, ते जिहड़े लुच्चे लफंगे नाल ने उन्हां नाल तां बेपरदगी भी उत्थे आम होई हुंदी। ए बगैरती नहीं तो और की, मेरियां गल्लां कोड़ियां ने लेकिन सीधियां सीधियां ने, साफ सुथरियां ने। सोहणे नबी ने फरमाया जिहड़ा बेहयाई नूं बर्दाश्त करदा है, ए बेहयाई है, तुसीं मन्नो या ना मन्नो, ए बगैरती है। जन्नत के अंदर जाना तो दूर की गल है, जन्नत की खुशबू भी नहीं मिलेगी। जिहड़ा घर अंदर बेहयाई बर्दाश्त करदा है, अल्लाह सानू अपने रब दा हया करन दी तौफीक अता फरमाए, हकीकी माने दे अंदर रब कोलों डरन दी तौफीक अता फरमाए। मोहतरम भाइयों, साडा अगर दिल दागदार है ना तो असीं अपनियां दाड़ियां या अपनियां नमाज़ां, अपने हज, अपने उमरे, इन्हां नूं असीं नहीं छुपा सकते। जे साडा दिल दागदार है, अल्लाह नूं धोखा नहीं दे सकते। है तुसीं पिछले दिन सुनिया नहीं, लाहौर अंदर एक बड़े हाजी साहब मार्केट च सोने का काम करते सन, उन्हें बड़ा अपने आप को मार्केट च मनवाया, लोगों नाल अच्छाई दी गल्लां करनियां, नेकी दी गल्लां करनियां, लोग मुतमईन भी बड़े हो गए। वो इत्थों तक आंदा सी कि अगर कोई बंदा मैनू फोन करे तो तहज्जुद टाइम करे, क्योंकि मैं तहज्जुद गुजार हाँ, मैं उस टाइम जागदा हुंदा वा, उस टाइम मेरे नाल गल करे। 200 करोड़ रुपए का फ्रॉड करके दुबई टुर गया। एक दोस्त ने उनकी गड्डी चोरी हो गई, वो कहता गड्डी तलाश करते करते असीं एक जगह ते पहुंचे, जो सिम नूं ट्रेस किया, एक जगह ते पहुंचे, देखिया जिहड़ा चोर है मसीते नमाज पढ़दा पिया। असीं उनका इंतजार किया, चलो नमाज पढ़ लवे, फारग हो जाए। नमाज पढ़ के बाहर जो मस्जिद से निकलिया ना तो पुलिस वाले ने आख्या पबे जा कर लोगों दी चोरियां करना, गड्डी चोरी कर ली है तो मसीते तो नमाज पढ़ना। कहते भाई साहब नमाज अपनी जगह, चोरी अपनी जगह, नमाज की गल नहीं करनी। ऐ ने मुसलमान ऐ साडियां दाड़ियां रख के ना सी नमाजा पढ़ के, कई बड़े अपने आप को मजहबी आते हैं, लेकिन दिल अंदर शैतान फंसे है। दिल वालों जिन्ना तक साडा दिल ठीक नहीं हो सकता, उदों तक असीं हकीकी मुसलमान नहीं हो सकते। रब ते देखते ही दिलों नूं, दिल साडे जंग आलूद ने, दिल साडे खोखले ने, दिल साडे बेईमान ने, और अपने चेहरे लोगों के सामने बड़े हाजी, बड़े नमाजी, बड़े नेकोकार असीं पेश करने हैं। काश कि असीं अपनी तन्हाई भी पाक कर दे और अपनी कमाई भी पाक कर दे।